حسن ابدال وچ گردوارہ پنجہ صاحب تے بیساکھی میلے تے خالصہ جنم دن دیاں 3 روزہ تقریبات اختتام پذیر ہو گئیاں نیں۔ تقریبات وچ 2200 توں ودھ بھارتیاں سمیت 6000 ملکی تے غیر ملکی سکھ یاتریاں نے شرکت کیتی۔ گردوارہ پنجہ صاحب وچ خوشیاں دے تہوار بیساکھی میلے دیاں تقریبات عقیدت تے احترام نال اختتام نوں پہنچ گئیاں۔ مہمان یاتریاں نے انتہائی پرامن ماحول وچ مکمل آزادی نال مذہبی رسومات ادا کیتیاں۔ نگر کیرتن دے جلوس وی نکالے گئے۔ مرکزی تقریب گردوارہ پنجہ صاحب وچ ہوئی، جس دے مہمان خصوصی وفاقی وزیر برائے مذہبی امور سردار محمد یوسف سن۔ ہمارے یہ خاص مہمان ہیں اور ان کے جو انتظامات بھی جو کیے گئے ہیں وہ VIP طریقے سے کیے گئے ہیں۔ تقریباً 4 ارب روپے کا بجٹ پہلے رکھا گیا تھا، آئندہ مالی سال کے ہم دوبارہ بجٹ رکھنے جا رہے ہیں۔ ہمارا فوکس اس وقت یہی ہے کہ ان 50 گردواروں کو ریسٹور کیا جائے۔ یاتریاں لئی رہائش تے کھان پین they بہترین انتظامات کیتے گئے سن۔ مہمان یاتریاں نے انہاں انتظامات نوں سراہیا۔ ایہناں دا دلوں دھنوادی آں، ایہناں دی سرکار دا، میڈیا دا، چیئرمین صاحب دا، اروڑا صاحب دا۔ اٹک پولیس ولوں 1200 توں ودھ افسران تے جواناں سمیت ایلیٹ کمانڈو دے دستے سیکیورٹی ڈیوٹی تے تعینات رہے، جنہاں نے تقریبات دوران سکھ یاتریاں نوں مکمل تحفظ فراہم کیتا۔ گردوارہ پنجہ صاحب وچ بیساکھی میلے دیاں تقریبات بخیر خوبی اختتام تے دنیا بھر توں آئے سکھ یاتری روحانی یاداں دے نال نال پاکستان عوام دی محبت وی اپنے نال لے کے جا رہے نیں۔ چوہدری وقار علی، چوپال، حسن ابدال۔